جس دے اندر دنیا تو تشریف لے گئے اس آخری وقت دے اندر آپ علیہ الصلوۃ والتسلیم چادر مبارک چہرے شریف سے لئی ہوئی سی، بار بار چادر مبارک ہٹا دے سن پھر پاندے سن چہرہ شریف دے اوتے، بار بار ہٹا دے سن، جدوں بھی چادر ہٹا دے سن فرماندے سن لعنت اللہ علی الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد، یہود نصارہ تے لعنت ہوے، انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا، انہاں وال منہ کر کے یعنی نماز پڑھدے سن۔ آپ علیہ الصلوۃ والتسلیم آخری لمحات شریف حضور دے دنیا دے اندر اس حالت گزرے نے، اللہ دا محبوب یہود نصارہ تے لعنت بھیجدا رہا ہے۔ معلوم ہویا او سجنا اللہ وحدہ لا شریک دے نزدیک سب تو اعلیٰ خاتمہ اوہی ہے کہ بندے نو جاندے ویلے یہود نصارہ دے لعنت بھیجن دا موقع مل جاوے، کیونکہ اللہ دا محبوب بھی ایویں دنیا تو گیا ہے جڑا اس حالت جاوے گا سب جو محمد ہی رنگ لے کے لائے چلا گیا۔ بولو اپنے